اتنے بڑے بڑے مولویاں پیرا لکھ کے دیتا حضور دی عزت واسطے 2 دن جیل نہ کٹ سکے اور لکھاں ارباں سلام اس کڑی نو یار جڑی 17 سال ہو گئے ایک دن بھی نہیں روئی. کیوں جی کہ میں امریکی تے کہندے نے قرآن تھلے رکھ دیندے تے پیر رکھ کے تے تو اپنی چلی جا. وہ دی ماں نے مینوں کیا امریکی کہندے نے ہن محمد بن قاسم اسی جمن والیاں ماواں ہی کوئی نہیں چھوڑیاں. ہن سارے رنگیلے جمنے نے تھے. ہن طارق بن زیاد دیاں ماواں سے چھڈیاں ہی کوئی نہیں جڑیاں ساری رات کیبلاں ویکھن گیاں سویرے اٹھ کے محمد بن قاسم جمن گیاں. انہیں کیا امریکی روز کہندے ہن محمد بن قاسم نہیں جمنے تین قرآن تو رکھ دیندے تے پیر رکھ کے تو کنڈی کھول کے چلی جا. ایک طریقہ ہے تیرے رہا ہون دا. انہیں کہا میری جیاں لکھاں بھی مر جان تے قرآن دی بے ادبی تے ایسی نہیں کر سکدی. توجہ ایسی گلاں کرنے کہندے جی بڑی سخت. میں نے پیر جی تسی سید بادشاہ وہ اپنی ایمان نہ جے میں کوئی غلط بات کیتی تسی اٹھ کے میری دوڑ لا دیو. اے دسو اسی اے دین دیاں گلاں نہ کریے تے پھر کیڑیاں کریے. انشاءاللہ میں عرض کر رہا نا ادے وچ کیڑی اسی کسے دے اسی تے انہاں نوں کہندے اٹھو خدا دیو بندیو او اٹھو خدا دیو بندیو کوئی دین دی گل کرو او کوئی جہاد کرو جہاد فی سبیل اللہ کرو. او دریائے دجلہ نو حضرت سعد ویکھ کے فرمایا رومیاں پل توڑ دیتے ساڑھے کو ٹائم کوئی نہیں. او دجلہ راہ دے ہوئے صحابہ دریائے دجلہ وچ گھوڑے سٹ دیتے تے گھوڑیاں دے گردناں دے تو پانی جا رہے سی. صحابہ کہندے جدوں اسی پار گئے تے انہاں دے پیر بھی گلے نہیں سن ہوئے. یار کوئی اسلام دی خاطر چل کے دیکھو.